بسم اللہ الرحمن الرحیم والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها والليل اذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها والشمس وضحاها اور قسم ہے سورج کی اور اس کی دھوپ کی اور اس کی روشنی کی والقمر اذا تلاها اور قسم ہے چاند کی جب وہ اس کے پیچھے آتا ہے یعنی سورج کے پیچھے والنہار اذا جلاها اور قسم ہے دن کی جب وہ سورج اس دن کو روشن کر دے واللیل اذا یغشاها اور قسم ہے رات کی جب وہ اس سورج پر چھا جائے والسماء وما بناها اور قسم ہے آسمان کی اور اس کی جس نے آسمان کو بنایا والارض وما طحاها قسم ہے زمین کی اور اس ہستی کی جس ہستی نے زمین کو بچھایا وَنَفْسٍ وَمَا سَوَّاهَا قسم ہے نفس انسانی کی اور اس ذات کی جس نے اس کو برابر کیا فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا اور پھر نفس انسانی میں نیکی اور بدی دونوں جذبے رکھ دیے قد افلح من زکاها تحقیق وہ کامیاب ہوا جس نے اپنے نفس کا تزکیہ کیا اس کو پاک اور صاف کیا وقد خاب من دساها رل گیا ذلیل ہو گیا اس کا ناک خاک آلودہ ہو گیا جس نے اپنے نفس کو میلا کر لیا گندا کر لیا اور آلودہ کر لیا حمد و ثنا کبریائی بڑائی یکتائی تنہائی بادشاہی شہنشاہی اور ہمہ قسم دی وڈیائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے جو اس کائنات دا خالق مالک اور قابض ہے فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے درود و سلام نبیاں دے امام پاک بازاں دے امام معصوماں دے امام ولیاں دے امام ساڈے ساریاں دے امام ساڈے دنیا اور آخرت اور جنت دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واسطے رحمت اور بخشش دی دعا آل رسول اہل بیت صحاب رسول تابعین اعظام اولیاء کرام ائمہ دین محدثین بزرگان دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین احباب گرامی قدر ارادہ تو بالکل اللہ دی توفیق نال یہ ہوئی سی کہ جڑا موضوع میں 5-6 ماہ تو بیان کرن دا ارادہ رکھ رہا سا انہوں ہی بیان کیتا جائے
لیکن اپنی طبیعت دی علالت، گلے دی خرابی، بخار، تھکن دے باوجود میں اللہ دی توفیق دے نال تواڈے سامنے کھڑا ہویا۔ چند ایتاں میں تواڈے سامنے پڑھیاں نے، اج میں انشاءاللہ اینا دا ہی ترجمہ کراں گا۔ توجہ مرور رہے، انشاءاللہ اس موضوع نو کوشش کر کے اگلے جمعے یا اس تو اگلے جمعے میں بیان کراں گا۔ دعا کر لیے ہاں ذرا اللہ دے کولوں، اللہ سونیا اپنی رحمت دے نال جننے بھی لوگ بیمار پریشان نے، اللہ بیماری نو شفا اندر اور پریشانی نو خوشی اندر اللہ تبدیل فرما دے۔ اللہ تیرے در تو علاوہ در کوئی نہیں، تیرے گھر تو علاوہ گھر کوئی نہیں، کسے تو کوئی آس امید نہیں۔ تو ساڈا رب ہے، ساڈا رازق ہے، ساڈا خالق ہے، ساڈا مالک ہے۔ اللہ پاک ساڈے سارے مان تران محبتاں تواڈے نال وابستہ نے۔ یا اللہ جتوں تک میری آواز جا رہی ہے، اللہ سانو دوواں جہاناں دی سرداری تے خوشی نصیب فرما دے۔ لو جی میرے سامنے 30 سپارہ کھلے ہے۔ میں اس سورت دا انتخاب اس لیے کیتا ہے کہ عموماً قاری صاحبان پڑھ دے نے، چلو یہ ترجمہ تو تھوڑا جہا سناواں۔ تے قرآن پاک دی یہ خوبی ہے کہ قرآن پاک دا ترجمہ جتوں بھی شروع کر دیو یہ دے نال بندے دے عقیدے نو پختگی ملدی ہے، انسان دا جڑا اسلام ہے نا دین مذہب انہوں عظمت ملدی ہے۔ تے قرآن دا ترجمہ جتوں بھی پڑھ لئیے اللہ دی قسم ایمان دی مٹھاس ملدی ہے تے ایمان دی حلاوت ملدی ہے۔ لو ہن میں تواڈے سامنے پہلیاں 10 ایتاں سورت الشمس دیاں پہلیاں 10 ایتاں 91 نمبر سورت ہے 30 سپارے دی، اے دیاں پہلیاں 10 ایتاں دا ترجمہ اور یہ دی مختصر تفسیر کرنی ہے۔ 15 منٹ ادھا گھنٹہ جنہ کہ میرے گلے نے انشاءاللہ اجازت دیتی، اس تو بعد انشاءاللہ پھر نماز پڑھاں گے۔ دعائے کرو اللہ پاک ساڈا یہ بیٹھنا اے سننا سنانا اللہ ساڈے واسطے ذریعہ عزت بھی بنا دے، ذریعہ برکت بھی بنا دے، ذریعہ نجات بھی بنا دے تے ذریعہ جنت بھی بنا دے۔ نو ہن بلا تاخیر اور بلا تمہید میں اینا ایتاں دے بارے تانوں کوئی دسنا۔ اے جیڑیاں قرآن پاک دیاں آیات نے نا 10، ادھے چ اللہ پاک نے آخر تے آخری 2 ایتاں چ 2-3 گلاں دا تذکرہ کیتا ہے تے اس تو پہلے اللہ پاک نے 11 قسماں چکیاں نے۔ کنیاں قسماں؟ دھیان کریا جے، بہت اہم بات ہے۔ یعنی اللہ تبارک و تعالی نے ایک گل کیتی ہے تے ساڈے سونے رب نے او گل کرن تو پہلے کنیاں قسماں چکیاں نے؟ اللہ اکبر! یار 1 نہیں، 2 نہیں، 3 نہیں، 5 نہیں، 7 نہیں۔ وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا۔ ساڈا رب ایک قسم بھی نہ چکے تے ساڈے رب نالوں زیادہ کوئی سچا ہو سکدا؟ گل دے لحاظ نال ساڈے رب نالوں زیادہ کوئی پکا ہو سکدا؟ بھئی توجہ میرے وال جڑے باہر اندر جتوں تک میری آواز جا رہی جی توجہ کرے آجے۔ ہن ایک گل کرن واسطے اللہ پاک نے 11 قسماں چکیاں نے۔ یہ کیوں چکیاں نے؟ تاکہ اسی دھیان کریے، کن کھڑے کریے، مالکا کیڑی گل ہون لگی ہے کہ 11 قسماں چک کے گل پہ کر دے ہو؟ جاؤ یہ بھی میں دعویٰ تے خیر طالب علم نے کی دعویٰ کرنا ہوتا ہے۔ میں طالب علم نے جنہ قرآن پڑھے ہے پورے قرآن چلا نے کسے جگہ تے کسے ایک مقام تے 11 قسماں نہیں چکیاں۔ اے قرآن پاک دا واحد مقام سورت الشمس سے سورت نمبر 91 میں 30 سپارہ ہے۔ اے واحد قرآن دی جگہ ہے جتھے اللہ پاک نے گل کرن تو پہلے 11 قسماں چکیاں نے۔ تے جیڑی گل کرن تو پہلے اللہ پاک 11 قسماں چکے تے اس موضوع تے جمعہ ہوئے، دسو او دے نالوں اہم جمعہ کی ہو سکتا ہے؟ او دے نالوں اہم مضمون کی ہو سکتا ہے؟ او دے نالوں ضروری گل کی ہو سکتی ہے؟ لو ہن توجہ فرمایو، اللہ پاک نے 11 قسماں کیڑیاں چکیاں نے؟ نظام کائنات دیاں اللہ نے 11 قسماں، پورا جڑا سیٹ اپ اللہ پاک نے ڈیزائن کیتا ہے نا، ایک ایک دی اللہ پاک نے قسم چوک کے کیڑی گل کہی ہے؟ لو اللہ پاک دیاں قسماں سنو، قرآن دیاں آیتاں دا ترجمہ سنو۔ قرآن دا سننا باعث رحمت ہے، سمجھنا باعث ہدایت ہے تے قرآن پاک تے عمل کرنا باعث جنت۔
تے اللہ پاک سانو قرآن سنن والا، قرآن سمجھن والا تے اللہ پاک سانو قرآن پاک تے عمل کرن والا بنن دی توفیق عطا فرما۔ لو جی کوشش کرو، شروع تے ہی وعدہ کر لو ہاں دل چ، میں نہیں تہاڈے ہاتھ چ کاندا، کوشش کروں گا کہ مولوی صاحب انشاءاللہ یہ جڑیاں پہلیاں 10 آیتاں نے، سورت پوری دیاں 15 آیتاں نے، 15 ہی یاد کر لو تے بڑی گل ہے، لیکن کم از کم 10 دا ذہن بناؤ کہ جیڑی گل کرن تو پہلے رب نے 9 7 8 آیتاں جی 11 قسماں چکیاں نے۔ لو مولوی صاحب میں تے ہن لگ دے ہاتھ نا ایناں نوں تے زبانی انشاءاللہ یاد کراں گا تے نفلاں چ پڑھیا کراں گا، رمضان چ لمے لمے قیام کر کے پڑھیا کراں گا۔ اللہ سانو آیتاں حفظ کرن دی توفیق عطا فرمائے۔ لو ہن میں آیتاں پڑھنا تے ترجمہ کرنا، توجہ ذرا میرے وا رکھیو۔ سونے اللہ پاک نے کی فرمایا ہے؟ شہد نالوں میٹھے پیغمبر تے گلاب دے پھول نالوں زیادہ خوشبودار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قرآن آیا تے اللہ پاک نے پتہ کی فرمایا ہے؟ سنو ذرا رب دی پاک کلام۔ اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، فرمایا والشمس وضحاہا، قسم میں اللہ نو سورج دی، والشمس قسم سورج دی، واو دا معنی قسم، والشمس قسم میں اللہ نو سورج دی، وضحاہا تے میں اللہ نو قسم سورج دی دھوپ دی تے سورج دی روشنی دی، والشمس وضحاہا۔ ایک ایت چل اللہ نے 2 قسمہ چکیاں نے، قسم سورج دی تے او دی روشنی دی، والقمر اذا تلاہا، قسم مینوں چاند دی جڑا سورج تو بعد آندا ہے، پہلے دن چڑھدا ہے پھر دن روشن ہوندا ہے تے چمکدا ہے، اس تو بعد رات پیندی ہے تے رات نو چاند نکلدا ہے۔ اللہ فرماندے نے مینوں سورج دی قسم تے او دی دھوپ روشنی دی قسم ہے تے مینوں چاند دی قسم ہے جڑا سورج تو بعد آندا ہے، والنہار اذا جلاہا تے میں اللہ نو روشن دن دی قسم ہے، مینوں چمکن والے دن دی قسم ہے۔ اب ویکھ لو کہ میں دن روشن ہے، ساریاں شیواں نظر آ رہیاں نے، مینوں سورج دی قسم، او دی دھوپ دی قسم، مینوں چاند دی قسم، اللہ فرماندے نے مینوں روشن دن دی قسم، واللیل اذا یغشاہا مینوں اس رات دی قسم ہے جیڑی رات چھا جاندی ہے، جیڑی سورج دی روشنی تے بھی چھا جاندی ہے۔ اور اللہ پاک نے 6 نمبر تے فرمایا ہے والسماء وما بناہا، اور لوگوں میں اللہ نو آسمان دی قسم جے تے میں نو اس ذات دی قسم جے جن نے آسمان نو بنایا ہے، یعنی اللہ نے آسمان دی قسم ہی چکی تے بنایا بھی رب نے، میں رب نے اپنی قسم ہی چکی، 7 قسمہ بن گئیاں۔ والارض وما طحاہا تے مینوں زمین دی قسم ہے تے اس ذات دی قسم ہے جن نے آسمان نو زمین نو بچایا ہے، ونفس وما سواہا تے اس ذات دی قسم ہے جن نے نفس انسانی نو پیدا کیتا ہے، وسواہا تے اس ذات دی قسم ہے جن نے نفس انسانی نو برابر کیتا ہے، جوڑ جوڑیا ہے، سارے معاملے اللہ نے سونے کیتے نے۔ فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا پھر انسان دے نفس دے دل دے اندر انہیں بدی دا جذبہ بھی رکھیا ہے تے نیکی دا جذبہ بھی رکھیا ہے، فَأَلْهَمَهَا پھر اس نفس کو سمجھ دی ہے، الہام کیا ہے، فجورہا اس کی بدی کا، وتقواہا اور اس کی نیکی کا۔ 11 قسمہ گن لو پھر میں اگلی گل کراں۔ پہلی قسم والشمس اللہ کہندے نے سورج دی قسم ہے، دوجی قسم وضحاہا تے سورج دی دھوپ دی مینوں قسم ہے، والقمر اذا تلاہا اللہ فرماندے نے تیجی مینوں چن دی قسم ہے، فرمایا والنہار اذا جلاہا چوتھی مینوں دن دی قسم ہے، واللیل اذا یغشاہا پنجویں مینوں رات دی قسم ہے، والسماء وما بناہا چھویں مینوں آسمان دی قسم ہے تے ستویں مینوں اس ذات دی قسم ہے جن نے آسمان نو بنایا، یعنی میں اپنی قسم اٹھانا، والارض
अर्ज़ है। 8वीं अल्लाह कहंदे ने मैनू ज़मीन दी कसम है, वमा दहाहा, ते 9वीं मैनू उस ज़ात दी कसम है, यानी अपनी कसम है मैं ज़मीन नू बचाया है। फिर अल्लाह ने 10वीं कसम केड़ी उठाई है, वह नफ्सिन, जिहड़ा इंसान दे अंदर अल्लाह ने नफ्स रखिया है, जज्बात रखे ने, दिल रखिया है, मैनू इस नफ्से इंसानी दी कसम है। वमा सव्वाहा, ते 11वीं कसम अल्लाह पाक ने उठाई है, उस ज़ात दी कसम है जिन्हें नफ्से इंसानी नू बनाया है। फ़अल्हमहा फुजूरहा व तक़वाहा, इंसान दे नफ्स अंदर बदी दा भी जज्बा है ते नेकी दा भी जज्बा है। 11 कसमां चुक के रब ने की आख्या है, और फैसलाबादियों और पाकिस्तानियों और मुसलमानों और नबी पाक दा कलमा पढ़ने वाले हो और रब दे कुरान ते यकीन रखने वाले हो और मनन वाले हो कि हजरत जिबरील नबी पाक दे सीने ते रब दा कलाम लैके आए ने। तुहाडा अल्लाह 11 कसमां चुक के किड्डी अहम गल करदा है, ऐ जिंदगी दा निचोड़ बयान करदा है। ऐ कोई जिंदगी खेल तमाशा नहीं जे। वेखो वेखी बंदे बदअमल हो गए, वेखो वेखी बंदे अल्लाह दे ओदे रसूल दे नाफरमान हो गए, वेखो वेखी बंदे अल्लाह दे बागी हो गए। सुनो अल्लाह पाक ने 11 कसमां चुक के की फरमाया है, फरमाया कद अफलाहा मन ज़क्काहा। ओए लोगो मैं तुहाडा रब 11 कसमां चुक के कहना, कामयाब बंदा ते ओ होया जिस बंदे ने अपने नफस दा तज़किया कर लिया है, जिन्हें अपने नफस नू पाक कर लिया है, जिन्हें अपने जज्बात नू पाक कर लिया है, जिन्हें अपने दिल नू पाक कर लिया है। ते 11 कसमां चुक के रब ने किया किया है, वक़द खाबा मन दस्सा, उस बंदे दा बेड़ा गर्क हो गया, ओ बंदा जलील हो गया, ओ बंदा रुल गया, ओ बंदा नाकाम हो गया जिन्हें अपने नफ्स नू अलूदा कर लिया, गंदा कर लिया, मैला कर लिया, जिन्हें अपने नफ्स नू बुरा कर लिया। फरमाया वो इंसान बर्बाद हो गया। ओए लोगो आओ अपने नफ्स नू पाक करिए, अपने नफ्स नू आलूदगी तो बचाइए, अपने दिल नू पाक करिए, अपने दिल नू आलूदगी तो बचाइए। हुण तुसी सवाल करोगे कि मौलाना टू दी पॉइंट 1-2 गल्लां दस दो कि किन्ना शैमा तो दिल पाक करना है, किन्ना चीज़ां तो अपने नफ्स नू पाक करना है। लो जी अपनी जिंदगी दी अंदर तिन्ना चीज़ां तो अपने नफ्स नू आलूदा होने तो बचा लो, अपने नफ्स नू गंदा होने तो बचा लो। और 3 चीज़ां केड़ियां ने? अपने आप नू शिरक तो भी बचाओ, अपने नफ्स नू शिरक तो भी बचाओ, अपने नफ्स नू शिरक तो भी बचाओ, अपने नफ्स नू शिरक तो भी बचाओ। मैं इस वास्ते आख्या है जिस बंदे दा नफ्स शिरक दे अंदर अट गया है, समझो ते इंसान बर्बाद हो गया है, वो ते इंसान रुल गया है, वो ते इंसान तबाह हो गया है। 3 चीज़ां तो अपने नफ्स नू बचाना है। एक ते अपने नफ्स नू शिरक दे कोलों बचाना है, ते दूसरे नंबर ते अपने नफ्स नू शहवत कोलों बचाना है, ते तीसरा काम है वे अपने नफ्स नू शरारत कोलों बचाना है। मुशरक नहीं बनना, शावत परस्त नहीं बनना, ते शरारती इंसान नहीं बनना। लो मैं तुहाडे सामने कुरान दे 30 पारियां दा खुलासा बयान करा, पैगंबर दी पूरी शरीयत दा खुलासा बयान करा। कद अफलाहा मन ज़क्काहा, ओ बंदा कामयाब जे जेड़ा शिरक दे छिटियां तो बच गया है, जेड़ा शावत दे छिटियां तो बच गया है, जेड़ा शरारत दे छिटियां तो बच गया है। वैसे ना तुसी सर्वे करो केड़ा शिरक है जेड़ा पाकिस्तान च नहीं हो रहा, केड़ा शिरक है जेड़ा मुसलमान नहीं कर रहा है। गुस्सा गल दा ना करियो, जिवें आ कुरैशे मक्का कहंदे सन ए बुत साडे सिफारशी ने, ए पहुंचियां हस्तियां ने जेड़े फरिश्ते ने, ये अल्लाह दियां साडियां सिफारिशां करदे ने। बाबियां मलंगा पीरां दे बारे ओही अकीदा पाकिस्तान दे मुसलमानां दा, ओही सोचां चढ़ावे, गैरुल्लाह दी नज़रो नियाज, बकरे छतरे कबरां ते जाके ज़बा करना, सितारियां दी पूजा करना, कबरां दी कमाई खाना, कबरां ते सजदे करना, गैरां दे कोलों मदद मंगना। ओए दसो केड़ा शिरक है जेड़ा तुहाडे मुल्क अंदर नहीं हो रहा? मेरे भाईओ अपने आप नू शिरक तो बचाओ। अल्लाह पाक दा कुरान कह रहा है कद खाबा मन दस्सा, ओ बंदा रुल गया जिन्हें अपने नफ्स ते अपने जज्बात नू शिरक दे नाल उलूदा कर लिया है, जेड़ा शिरक दियां पंग डटियां ते चल पिया है। यार दुआ करो अल्लाह साडे नफ्स नू शिरक तो महफूज फरमा, अल्लाह शिरक दे छिटियां तो महफूज फरमा, अल्लाह शिरक दियां बुराइयां तो महफूज फरमा। नबी पाक ने फरमाया, तवज्जो भाई, नबी पाक ने फरमाया
او میرے صحابہ شرک تو بچیا جے، شرک دی چال جیڑی ہے اخفا من دبیب النمل، توجہ، اخفا من دبیب النمل، فرمایا جے میں پہاڑ تے کیڑی چل دی ہوئے او دے چلن دی آواز نہیں آوندی، پہاڑ تے کیڑی چل دی ہوئے او دے چلن دی آواز نہیں آوندی، ہوڑی ہوڑی بندے جو شرک بڑھ جاندہ ہے جے میں کیڑی دے چلن دی آواز نہیں آوندی، اے میں بندے نو اندر شرک بڑھ جان دی بھی آواز نہیں آوندی، پتہ ہی نہیں لگدا بندہ شرکیہ بول دا ہے، پتہ ہی نہیں لگدا بندہ اپنی چاہتا محبتاں دا مرکز غیرانو بنا لیندا ہے۔ لوگوں عورت دی پوجا نہ کرو، دولت دی پوجا نہ کرو، اور لوگوں قبران دی پوجا نہ کرو، اور ستاریاں تاریاں دی پوجا نہ کرو، بابیاں نال پیار کرو، ولیاں نال پیار کرو، نیکاں پاکاں نال پیار کرو، پر ایک اللہ دی توحید دے علم بردار بن جاؤ، توحید پرست بنو، او بندہ کامیاب جے جنہیں شرک دیاں آلودگیاں تو بچا لیا ہے۔ فرمایا قد افلح من زکاہا، اللہ 11 قسمہ چکے کہندے نے کامیاب دے اوے جڑا شرک دے گند تو بچ گیا ہے، جڑا شرک دی آلودگی تو بچ گیا ہے۔ سنو لوگو، الحمدللہ جتوں تک میری آواز جا رہی ہے تقریباً اللہ پاک نے سانو شرک تو بچایا ہے، اللہ ساری زندگی بچن دی توفیق دے۔ شرک دی ایک قسم ہے ریاکاری، اچھی بولو کی ہے؟ ریاکاری تو بھی بچو۔ کسے نو نہ دسو کنا قرآن پڑھ دے ہو، ادھر ویکھو، کسے نو نہ دسو کنا صدقہ کر دے ہو، کسے نو نہ دسو کنے حج کیتے جے، کسے نو نہ پوچھو کنے، کسے نو نہ دسو کنے عمرے کیتے جے، کسے نو نہ دسو روزانہ کنیاں درودیاں تسبیحاں پڑھ دے جے۔ اب پردے چ میریاں ماما بھیڑاں بیٹھیاں نے، آ جڑا اسی دس دینے ہیں نا، دسن دے نال کیتے ہوئے عمل دی ادھی ویلیو گھٹ جاندی ہے۔ میں کیتا جی اپنی خوبی بیان بھی کرنی ہے نا تے کہنا ایک اللہ دے بندے نے کیتا، اپنا نانا اگے رکھو۔ کدی مسجد اس وجہ تو خرچ نہ کرو، مدرسے اس وجہ تو خرچ نہ کرو، مولوی تے اس وجہ تو خرچ نہ کرو کہ میرا اشتہار تے نہ وڈا آوے، فلیکس تے نہ وڈا آوے، نہیں سانو دنیا تے نہ وڈا چاہیدا۔ ریاکاری تو بچو، بڑا گندا شرک جے۔ جیڑا بندہ ریاکار ہے، جیڑا نفس ریاکاری دی آلودگی چ پھسیا ہے، اللہ پاک دے پاک پیغمبر نے فرمایا سب تو پہلے اللہ پاک نے جس بندے نہ جہنم نو پڑکانا ہے، جے دی اگ پڑکانی ہے، او زانی نہیں جے، شرابی نہیں جے، جواریہ نہیں جے، کوئی بڑا وڈا پرلے درجے دا کوئی بدکار نہیں جے، نیکوکار بندہ جے، پر جہنم اللہ نے ادنا تاں پڑکانی ہے نیکیاں کردہ سی تے ریاکاری کردہ سی۔ اللہ ریاکاری دی لعنت تو بچا۔ کئیاں بیبیاں دا گھراں چ جھگڑا پتا کیڑا ہے، میں اینا کام کرنی ہے میرا نا ہی کوئی نہیں، اور میریو بہنوں رب دے کاغذاں چ نہ ہونا چاہیے۔ صفائیاں کرو، خدمتاں کرو، کوڑے گھٹ پی کے اپنے فرائض ادا کرو۔ جے گھر دا کوئی فرد چج نہ عزت نہ بلا لوے تے تاں وی بھلا نہ بلاوے تے اسی شاباش بندیاں کو نہیں لینی، اسی شاباش کد کو لینی؟ رب کو شاباش لو۔ زندگی دے روڑے مکانا چاہتے جے رب کو شاباش دی امید رکھو۔ تینہ چیزاں تو اپنے دل نو تے اپنے نفس نو بچاؤ تو اڈا رب 11 قسمہ چوکے کہندا ہے۔ اپنے عمل نو خالص کرو، اپنے عمل نو خالص کرو۔ اللہ سانو عمل خالص کرن دی توفیق دے دے۔ فرمایا اللہ پاک نے مینو سورج دی قسم ہے، او دی روشنی دی قسم ہے، مینو چند دی قسم ہے، مینو دن دی قسم ہے، مینو رات دی قسم ہے، مینو آسمان دی قسم ہے، بنان والے رب دی قسم ہے، زمین دی قسم ہے، انہوں بچھان والے دی قسم ہے۔ اللہ فرماندے نے نفس دی قسم ہے، 11ویں قسم مینو ذات دی قسم ہے جنہیں نفس انسانی بنایا ہے۔ قد افلح من زکاہا، او کامیاب نہیں جے جے دیاں 5 کوٹھیاں نے، او کامیاب نہیں جے جے دے 5 پلاٹ نے، کیڑی دنیا دے
پیچھے اپنا نامہ اعمال کالا کردا پھرنا ہے، او کامیاب نہیں جد کو گڈیاں نے، او کامیاب نہیں جد کو دنیا دے عہدے نے۔ کامیاب تے ہوئے جن نے اپنے نفس نو پاک کر لیا ہے توحید دی مٹھاس دے نال، توحید دی غیرت دے نال، توحید دی محبت دے نال۔ اور میرے بابے ہو اور میرے جوانوں تے بزرگوں، میں تانوں سلام کرنا، رب نے پت نہیں دیتا، رب نے صحت نہیں دیتی، رب نے مال نہیں دیتا، یا رب نے تانوں بیمار کیتا ہے، کسے دربار تے نہیں جے جاندے، کسے مزار تے نہیں جے جاندے، کوئی شرکیہ تویز نہیں جے پاؤندے، کسے چھلے کڑے دھاگے دی پوجا نہیں جے کردے، اپنیاں گڈیاں نہ چھتر تے کالے رنگ دیاں ٹاکیاں نہیں جے بندے، او آیت الکرسیاں پڑھن والے ہو، اور سبحان اللہ بابے حمدے ہی پڑھن والے ہو، اور آخری محفظات پڑھن والے ہو۔ تانوں اللہ نے توحید دا خزانہ دے کے پورے جگ نالوں سب نالوں زیادہ مالدار بنا دیتا ہے۔ پورے جگ دا سونا ایک پاسے تے عقیدہ توحید ایک پاسے۔ تو انہوں رب نے عقیدہ توحید دیتا ہے۔ اللہ سانو مرد دم تک عقیدہ توحید تے اخلاص تے قائم رہن دی توفیق عطا فرما۔ حضرات اپنے آپ نو شرک تو بھی بچانا ہے، شہوت تو بھی بچانا ہے، تے شرارت تو بھی بچانا ہے۔ کئی بندے شرک تے نہیں کرتے پر غصہ نہ کرے ہو، شہوت تے بڑے بڑے مریض تے مجرم ہوندے نے۔ نجائز تعلقات واٹس ایپ تے فیس بک تے نیٹ تے عورتاں نال جرانے تے دوستیاں، اور لوگوں شہوت تو بچو، اللہ دی قسم ہے تو انہوں اللہ پاک نے نکاح دا جائز رستہ دیتا ہے۔ دربارہ مزاراں تے چک دے ہو، بیت اللہ دے طواف کرو، راتاں نو اٹھ کے تہجد پڑھو، نفس دی تسکین واسطے اللہ نے تانوں عبادت عطا کیتی ہے، تے شہوت دے ازالے لی اللہ نے تانوں نکاح عطا فرمایا ہے۔ بدبخت بندہ جڑا تازہ حلال گوشت چھڑ کے مردار کھاندا ہے تے حرام کھاندا ہے تے لڑکیاں نو ٹیلی فون کردا ہے، عورتاں دے نال تعلق رکھدا ہے۔ شہوت پرست بندے دا بیڑا گرک ہو گیا، انہوں کوئی فائدہ نہیں قرآن دا، کوئی فائدہ نہیں حدیث دا، کوئی فائدہ نہیں انہوں دین دا۔ شرک تو دھونا ہے سانو دین، شہوتاں تو پاک کرنا ہے دین۔ ایک نکاح کر، دوسرا کر، تیسرا کر، چوتھا کر، دفع کر معاشرے نو، اپنے آپ نو شہوت دا مریض نہ بنا۔ رب نے تیری ضرورت نو پورا کیتا ہے۔ کوئی مولوی ممبر تے کھڑا ہو کے گل ہی نہیں کرتا دوسرے نکاح دی، تیسرے دی، چوتھے دی۔ جے تو سمجھنا تیرے لیے ایک نکاح کافی نہیں، حرام نہ کھا، گند نہ کھا، اپنی قبر کالی نہ کر۔ مشرک بندے دا بیڑا غرق جے، شہوت پرست بندے دا بیڑا غرق جے، جڑا عورتاں دے نال راتاں کالیاں کردا ہے، غیر محرم عورتاں تے لڑکیاں دے نال دل بہلاندا ہے۔ قد افلح من زکاہا، او کامیاب جے جڑا شرک تو اپنے نفس نو بچا گیا، جڑا شہوت تو اپنے نفس نو بچا گیا۔ نوجوان لڑکیاں تے بیڑا غرق، اس تو وڈی بغیرتی کیڑی ہے؟ باپ دے پیچھے بیٹھی ہے موٹر سائیکل تے، بھرا نال بیٹھی ہے پیچھے موٹر سائیکل تے، کی تک بندا نیٹ والے موبائل دا؟ چنگچی دے بہ کے کی تک بندا نیٹ والے موبائل دا؟ کدے ٹھتی ٹھتی لاگ لائے جے؟ معاشرہ بغیرت ہو گیا، معاشرہ شہوت پرست ہو گیا۔ اور کرو بچیاں دے نکاح لیٹ، اور کرو بچیاں دے نکاح، تماشا دیکھ رہے ہو؟ اللہ سانو شرک تے شہوت دی لعنت تو محفوظ فرما۔ ہاتھ جوڑ کے رب دا واسطہ دینا، بچیاں دے نکاح فوراً کرو، بچیاں دے نکاح بلوغت تو بعد فوراً کرو۔ پھر آندے نے دعاواں قبول نہیں ہوندیاں، پھر آندے نے رب دی رحمت نہیں واسدی۔ اب بغیرتاں دے بھی رب دی رحمت واسدی ہے۔ نکاح نو تسی جرم بنا لیا، دین نو تسی جرم بنا لیا۔ برادری تسی پوجو، دنیا تسی پوجو۔ نماز دی بنیاد تے رشتے کرو، دین دی بنیاد تے رشتے کرو۔ سانو شریعت نے نکاح تو نہیں روکیا، دین نو اپنی بنیاد سمجھو۔ تے ایک حدیث میرے کو سنے ہو، طبیعت ناساز ہے، ایک حدیث اللہ دا واسطہ میرے کو سنے ہو کہ جیڑا بندہ شہوت پرست کنڈے لا کے تنہائیاں جو بغیرتی بدماشی کردا ہے، وہ بندہ کیویں برباد ہو گیا، اور وہ بندے کیویں اللہ
دیا نظروں سے رسوا ہو گیا. سنن ابن ماجہ جو میں ایک صحیح حدیث پڑھ کے سنانا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ اللہ دا واسطہ اے لوگو کن کھول کے حدیث سنے آجے ساریاں حدیثاں بھول جیو حدیث نہ بھولے آجے. نبی پاک فرماندے نے لَآلَمَنَّ أَقْوَامًا مِّنْ أُمَّتِي میں اپنی امت دے ایسے لوگاں جاننا کل قیامت والے دن اللہ پاک دی بارگاہ اندر وڈے وڈے پہاڑاں جڑے نیک عمل لے کے آن گے. چھوٹے چھوٹے عمل نہیں, چھوٹے چھوٹے کوٹھیاں جڑے عمل نہیں, پہاڑاں جنہیں نیک عمل لے کے آن گے. پر نبی پاک فرماندے نے اللہ انہاں دے عملانو ہوا دی طرح اڑا دوے گا. جے میں ہوا چ تنکے دے گرد و غبار اڑ دے ایویں اللہ پاک انہاں دے عملانو اڑا دوے گا. تے نبی پاک دے صحابہ کہندے نے اللہ دے نبی او کیڑے بندے نے جنہاں دے عمل اللہ انج برباد کر دوے گا. نبی پاک دے صحابی آندے نے سونیو دسو کتے اسیں او نہ ہوئیے. نبی پاک نے جڑی اگلی گل کہی ہے اللہ جاندا ویکھو اے لوگوں کیسی خطرے والی ہے. نبی پاک نے فرمایا نمازاں بھی پڑھ دے ہون گے, راتاں نو جا کے باتاں بھی کر دے ہون گے, نیکیاں پوریاں ہون گیاں, ہر شے انہاں دی پوری ہوئے گی. صرف ایک برائی ہے اذا خلو بمحارم اللہ انتہکوہا جدوں کلے ہوندے سن, جدوں علیحدہ ہوندے سن ادوں اللہ دیاں حداں پمال کر دے سن تے بغیرتی تے زنا کر دے سن. اللہ دیاں ہتھاں پھلانگ دے سن جیڑیاں عورتاں حلال نہیں سن کیتیاں انہاں دے نال اپنے دل بہلاندے سن. اور نوجوانوں اللہ دا واسطہ دے کے کہنا تسی یہودی نو کی سمجھدے ہو؟ یہودی نے جڑا تہاڈے ہتھ وچ نیٹ پھڑایا واٹس ایپ پھڑایا ہے ٹھیک ہے دا فائدہ بھی ہے 10%, اے 90% بغیرت بنان دے منصوبے جے. جنی برائی جنہ سیکس جننے 2 نمبر معاملے اے سارا کچھ نیٹ تے واٹس ایپ تے موجود جے. اگر انہاں چیزاں نو استعمال کرنا جے تے مجاہد بن کے جیو, مجاہد بن کے جیو. کن کھولو اکھاں کھولو. اے بچیاں نو بغیرت بنا رہا جے یورپ. تے اللہ پاک نے 11 قسمہ چوک کے آکھیا ہے جیدہ نفس شہوت دا مریض ہے اور بندہ برباد ہو گیا, ناکام ہو گیا, جہنم دا بالن بن گیا. یار میں نمازاں اس لیے پڑھیاں نے, میں داڑھی اس لیے رکھی ہے, اور میں جمرے نمازاں اس لیے پڑھنا کہ اللہ نعوذ باللہ علیہ باللہ ہوا دی طرح میرے عمل برباد کر دے. مشرک بندہ برباد تے شہوت پرست بندہ. میں کھل کے گل کر رہا ہن ٹکی چھپی مٹھیاں گولیاں دین دا کوئی وقت نہیں. بچیاں دا بیڑا غرق ہو گیا, بچیاں دا بیڑا غرق ہو گیا. تے میری گل دا غصہ نہ کریو, نہ میں کسے کو ڈرنا. ہن تے بعض گھراں چ بھی غیرت نہیں. اے دیوراں تے جیٹھاں دیاں ایسیاں شکایتاں میں رپورٹاں سننا رب دی قسمیں غیرتاں ختم ہو گئیاں نے. مسئلے پوچھدے ہو جیٹھ کو پردہ ہے, دیور کو پردہ ہے, اور جنہ پردہ کر لو تھوڑا ہے. شریعت تہاڈی خیر خواہ ہے, شریعت تہاڈی بدخواہ نہیں. ممبر تے کھڑا باوجود اللہ دی عزت دی قسم چوک کے کہنا میں دس دینا تانوں میں 38 فون سن چکیا کہ دیور نے اپنی بھابی دے نال زنا کیتا ہے, بغیرتی کیتی ہے گھر دے اندر. ہونا دی ہے قاری صاحب جے میں خامد نو دساں میرے پلے کچھ نہیں رہندا, انہاں مینوں طلاق دینی ہے, تو جھوٹ بولنی ہے, ساڈا پوت اس طرح دا نہیں, میرا بھرا اس طرح دا نہیں. اللہ دے بندیو معاشرے دا بیڑا غرق ہو گیا حیا دے معاملات, غیرت دے معاملات اندر. تو شریعت نے نکاح دی آپشن دیتی ہے, نکاح اختیار کرو, جلدی کرو, تاخیر نہ کرو, برادری نہ پوچھو. اللہ پاک غنی کرتا ہے, ایک نکاح نہ گزارا نہیں, دوسرا کرو, تیسرا کرو, چوتھا کرو. اگر اللہ پاک نے تہاڈی اپنی بیوی پہلی دے نال معاملات اچھے نے, تہاڈی ضرورت پوری کر دی ہے, نہیں کوئی ضرورت ٹھیک ہے ماشاءاللہ پاک دامنی دی زندگی بسر کرو. لیکن میں کہنا باہر حرام کھان نالوں تے بہتر ہے نا نکاح کرو. میری گل نو سمجھو, نیکیاں جو برباد کرنا ہے اتنا بہتر نہیں کہ نکاح کر لے. کیڑی گل میں تہاڈے نال کراں. 5 سال ہو گئے نے شادی نو, عورت آندی ہے 5 سال ہو گئے نے شادی نو,
تے 5 سال ہوئے نے انہیں کدی سدھے منہ نہیں بلایا اور میرے حقوق ادا نہیں کیتے. 5 سال ہو گئے انہوں باہر عیاشیاں بغیرتیاں کر دیں. تسی طلاق نو ہوا بنایا, کھلے نو ہوا بنایا. فوراً لو طلاق ایسے بدبخت کو. اینا معاشرہ اپنے دے مسلط کیتا جو عزت دا مالک رب ہے, ذلت دا مالک رب ہے. معاشرے نے کسے نو کی دیتا ہے جنہیں تہاڈی بچی تہاڈی بہن بیٹی دی جوانی دا بیڑا غرق کر دیتا, زندگی دا بیڑا غرق کر دیتا. اپنے ہتھیں دے خوشیاں دا قتل نہ کرو. اس واسطے میرے پیارے بھائی دھوکھا ہو جائے, وعدہ کٹا ہو جائے, بچی نو دب کے رکھنا جی نک نہیں رہندا, بھرا کہندے نے نک نہیں رہندا ساڈا. بیڑا غرق کر دو کسے دی خوشیاں دا اپنا نک بچاؤندے بچاؤندے. باہر صورت میں تہاڈے نال 3 گلاں کرنیاں چاہنا. اور لوگو جس بندے دے دل غیر اللہ دی پوجا ہے نا, شرک ہے, برباد ہو گیا. اللہ سانو شرک تو بھی بچا, اللہ سانو شہوت تو بچا, سانو شرارت تو بھی بچا. یہ 3 چیزاں شین تو شروع ہوندیاں نے. کتھوں؟ تے شیطان. اور بھی ایک بڑا شرارتی ٹولا ہے, وہ بھی شین تو شروع ہوندا, میں نام نہیں لیندا. یہ بہتیاں شرارتاں شین تو شروع ہوندیاں نے. اللہ سانو شرک تو بچا, اللہ سانو شہوت تو بچا. دین نو سمجھو, دین نو سمجھو, دینداری تے قدم اٹھاؤ, رب تہاڈیاں مدداں کرے گا. تہاڈے نبی پاک نے کھل کے دسیا کہ دین دی بنیاد تے رشتے نہیں کرو گے معاشرے دا بیڑا غرق ہو جائے گا. اب بیوہ بچیاں, جوان بچیاں 30 سال 25 سال 35 سال جو بیوہ ہو جاندیاں نے. اوے میں ڈاکواں دی گل نہیں کردا, چوراں دی گل نہیں کردا. نمازی لوگ اپنیاں بیوہ بچیاں تے بھیناں دے ویاہ نہیں کردے, ساڈا نک نہیں رہندا. اللہ پاک سانو موبائل دا, تنہائی دا اچھا استعمال کرن دی توفیق دے. بغیرت بندہ ڈرتا ہی رہندا ہے, او دی نہ دعا قبول ہوندی ہے نہ انہوں نفس دا سکون ملدا ہے. اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہے, آخری گل سن لو, فرمایا والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها والليل اذا يغشاها والسماء وما بناها والارض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد افلح من زكاها وقد خواب من دساها. اللہ 11 قسماں چوک کے کہندے نے, اور جیدا نفس شرک اندر برباد ہو گیا ہے, جیدا دل تے نفس جیڑا شہوت اندر برباد ہو گیا ہے, استغفر اللہ علیہ باللہ. تے لوگو تیسری گل سن لو, جیدا نفس شرارتاں کردا ہے, شرارتی بندہ ہے, او دا بھی بیڑا غرق ہو گیا ہے. تے گل دا غصہ نہ کریو, کئی بظاہر نیک ہوندے نے تے پرلے درجے دے شرارتی ہوندے نے, ایہو جی تیلی لاؤندے نے کہ پورے گھر دا بیڑا غرق کر دیندے. شرارتی نہیں بننا. ایک گل سنی ہے نا, ادھر دیکھو, ایک گل سنی ہے, تسی سمجھ دیو کہ جے میں گل اگے کیتی تے لڑائی پہ جائے گی, غلط فہمی ہو جائے گی, اوتھے گل دب دو. شرارت نہیں کرنی, تیلی نہیں لاؤنی. آخری حدیث سنو, میں گل مکاما. جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا, اگرچہ اس روایت اندر مقال ہے لیکن محدثین نے حسن روایت آکھیا ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا, شرار و عباد اللہ, اللہ دے بندیاں چو سب نالوں زیادہ شرارتی بندے ہونے, سب نالوں زیادہ شریر بندے ہونے, سب نالوں زیادہ پیڑے بندے ہونے جڑے 3 کام کردے نے. المشاؤن بالنمیمہ والمفرقون بین الاحبہ والباغون البراء العنتا. نبی پاک فرماندے نے سب نالوں زیادہ شرارتی گندے بندے ہونے المشاؤن بالنمیمہ, جڑے جگہ جگہ تے چگلیاں کردے نے. پردے چ میریاں ماں بھڑاں بیٹھیاں نے, تسی میرے دوست بزرگ بیٹھے ہو, ساڈا معاشرہ چیک کرو ہاں چگلیاں دے حوالے نال. چگلی کرنا اسی بہت اعزاز سمجھنے ہیں. گل سن لو میری, کن کھولے ہو. جیڑا اج تہاڈے سامنے بہ کے میری چگلی کردا ہے نا, ادھر ویکھیو, اج جیڑا بندہ چلو انج کر لینے ہیں,
ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਅੱਜ ਮੇਰੇ ਕੋਲ ਬਹਿ ਕੇ ਤੁਹਾਡੀ ਚੁਗਲੀ ਕਰਦਾ ਹੈ ਨਾ, ਅਬਦੁਲ ਮੰਨਾਨ ਰਾਸਦ ਨੂੰ ਜਾਣ ਲੈਣਾ ਚਾਹੀਦਾ ਇਹ ਗੰਦਾ ਬੰਦਾ ਕੱਲ ਨੂੰ ਮੇਰੀ ਵੀ ਚੁਗਲੀ ਕਰੇ। ਇਹ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ ਕਿ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਮੂੰਹ ਤੇ ਕਿਸੇ ਦੀ ਚੁਗਲੀ ਕਰਦਾ ਕੱਲ ਨੂੰ ਮੇਰੀ ਚੁਗਲੀ ਨਾ ਕਰੇ। ਚੁਗਲਖੋਰ ਬੰਦੇ ਨੇ ਮੁਆਸ਼ਰੇ ਨੂੰ ਬਰਬਾਦ ਕਰ ਦਿੱਤਾ, ਖਾਨਦਾਨਾਂ ਨੂੰ ਬਰਬਾਦ ਕਰ ਦਿੱਤਾ। ਫਰਮਾਇਆ ਕਾਇਨਾਤ ਦਾ ਬਦਤਰੀਨ ਇਨਸਾਨ ਹੈ। ਫਿਰ ਵਧਾ ਚੜਾ ਕੇ ਗੱਲ ਕਰਨੀ। ਮੈਨੂੰ ਕਿੱਥੇ ਯਾਦ ਆਇਆ ਮੌਲਾਨਾ ਬਦੀਉਦੀਨ ਰਾਸ਼ਦੀ, ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ ਦੀ ਕਬਰ ਨੂਰ ਨਾ ਭਰ ਦੇ। ਇੱਕ ਬੰਦਾ ਆ ਕੇ ਕਹਿਣ लगा शाह साहब, उर्दू बोलते सन, शाह साहब एक बंदे ने ना आपके बारे में ना ये कहा है। तो शाह साहब कहने लगे इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन, इन्ना बड़े जालिम हो, बड़े जालिम हो, और तुम बड़े जालिम हो, और बड़े जालिम हो। ਉਹਦਾ रंग उड़ गया। ਇੱਥੇ ਦੇ ਚਸਕੇ ਲੈਂਦੇ ਨੇ ਨਾ, ਚੁਗਲਖੋਰਾਂ ਨੂੰ ਪਾਲਦੇ ਨੇ। ਫੇਰ ਅੱਛਾ ਫੇਰ ਨਾ ਇਹ ਕੰਮ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਉਹਦੀ ਹੌਸਲਾ ਸ਼ਿਕ ਨਹੀਂ ਕਰੋ। ਮੌਲਾਨਾ ਬਦੀਉਦੀਨ ਰਾਸ਼ਦੀ ਫਰਮਾਉਣ ਲੱਗੇ ਸੋਨੇ ਦੇ ਪਾਣੀ ਨਾਲ ਲਿਖਣ ਵਾਲੀ ਗੱਲ। ਕਹਿਣ ਲੱਗੇ ਇन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन, बड़े जालिम हो, बड़े जालिम हो, बड़े जालिम हो। उन्हें कहा मौलाना की होया? उन्हें कहा जालिम उस बंदे ने मुझे पत्थर मारा था उठाकर, लेकिन वो मुझे लगा नहीं था। तुम इतने जालिम हो, तुमने वो पत्थर उठाकर मुझे मार ही दिया। उसने मुझे पत्थर मारा था, मुझे लगा। तुम इतने जालिम हो कि तुमने वो उठा के पत्थर मुझे। असी समझने चुगलखोर बड़ा साडे नाल मुखलस है। नबी पाक ने होया सब तो बड़ा शरारती बंदा होए। एक शेख साहब सन मुहद्दिस, उन्होंने एक बंदा आके आंदा ਤੁਹਾਡੇ खिलाफ एक बंदे ने यह गल कही। लो जी मैं तो एक निचोड़ कढ़िया। सुखी रहने का एक तरीका पता की है? चुगली करते तो माशाअल्लाह नहीं जे, एक कोशिश नाल ये करो कि चुगली सुननी भी नहीं। अल्लाह की कसम है, 100 गज रस्सा ते मारो गंढ 100 गज रस्सा ते रौला ही मकाओ और कहो यार बस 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 अल्लाह उहदा भला करे, लो गल मकाओ। वो एक शेख साहब नूं आके एक बंदा आंदा तुहाडे बारे फलाणे बंदे ने आह गल कही है। वो फरमान लगे माँ वाजद शैतान गैरा का, शैतान नूं डाकिया तू ही लभा, शैतान नूं डाकिया तू ही लभा। अपने नफ्स नूं शिरक तो बचाओ, शहवत तो बचाओ, शरारत तो बचाओ। शरारत नहीं करनी ते मेरी गल दा गुस्सा नहीं करना। दाढ़ी रख के नमाज पढ़ के शलवार टखनिया तो उत्ते रख के रब रब करके भी जे मैं शरारतां करना तो मैनू अपने ईमान की फिक्र करनी चाहिए है। कादियां मेरियां नमाज़ां ते कादी मेरी दाढ़ी ते कादी मेरी शलवार टखनिया तो उत्ते वे ते कादा मैं मौलवी बनया फिरना। कदी ना शरारत कर, कदी ना बरादरी अंदर, ना कारोबार अंदर, ना लैन देन। लोगों को जोड़न की कोशिश करो। आ फेसबुक ते की हो रहा? शरारत ही हो रही ने। जो जिहदे मूँह च आउंदा बकवास करी जाता, लिखी जाता, ना कोई सुनता ना कोई पुछदा। कित्थे गईयां हदीसां? ऐबां दे पर्दे पाओ, ऐबां नूं छुपाओ, गल ते घट्टा पाओ। हुण ते गल्लां नूं सुर्खी ते मेकअप ला के फेसबुक ते चाढ़दे ने। वो घट्टा पाउण वाली गल टुर गई है। हुण गलतियां नूं मेकअप करदे ने ते फेसबुकां ते चाढ़दे ने। फरमाया वल मुफर्रिकून बैनल अहिब्बा, कायनात दे गंदे ते बदतरीन लोग हो ने जेड़े प्यार करने वालियां दे दरमियान नफरतां पैदा करते हैं। कायनात दा बदतरीन बंदा है जिहदा तेरे दिल दे बारे तेरे बाप की नफरत पैदा करने की कोशिश करता है, तेरे भरावां दे बारे नफरत कर। कोई बकवास करे ना सके भरा दे बारे, अनगा जबान बंद कर, मेरा भरा है छोटा। वड्डे भरा दे बारे गल करे ते ओदियां गल्लां सुन के तू वड्डे भरा ना बदतमीजी करने, ओदा मूँह भन। वड्डा भरा है, बाप बजाए जो मर्जी कवे, तू कौन हुंदा गल करने वाला है? ना जगह दवो ना विथा दवो इन्हां चुगलखोरां नूं। इन्हां बड़े घर उजाड़े जे। कायनात दे बदतरीन लोग जे शरारती, और इन्नियां शरारतां गल चुकनी गल करनी कईयां बंदियां ते अल्लाह दी कसम अखीर बज़ाहर यकीन नहीं आता कि इस बंदे ने आह गल की होएगी। चंद दिन पहले एक मैं तुहानूं प्रोग्राम की गल सुनाना। वह बंदा तुहाडे जुमे च भी बैठा जिन्हें कन्नी गल सुनी। वो आंदा जी एक मौलाना साहब सन, बड़े अच्छे आलम सन। वो तकरीर करने वास्ते आए तो स्टेज पर जाने तो पहले ना वो खाना खान टुर गए।
تو ایک بندے دی چنگی پلی داڑھی تے نمازی تے سارا کچھ، تے وہ پتہ کی آندا پہلے یہ ڈاہ تے لینا سی، پہلے یہ روٹی تے لے گئے ہو، پہلے یہ ورت تے لینا سی۔ ہوں اسی ایک کھانے تے بیٹھے ہیں، توجہ کرو، اب بزرگاں نوں دعوت ہے تے مینوں دعوت ہے، 3 بندے میرے نال ٹر پے نے۔ ہوں ہر بندے واسطے بوتل نہیں، یا ہر بندے واسطے آئس کریم نہیں، ہر بندے واسطے مٹن نہیں، انہوں نے دعوت میری کیتی ہے، نال جڑے تفیلی ٹرے نے انہوں نے تو نہیں کیتی، انہوں نے تو آپ شرم کرنی چاہیے میرے نہ جان۔ تے جے کوئی شے گھٹ نہ کے آ گئی، پتہ کی کیا، لو جی اسی بندے نہیں، جے تسی بندے ہوندے تے نال جاندے نہ، تانوں دعوت کنے دتی ہے؟ ہن کڈی شرارت ہے کہ اسی بندے نہیں۔ اوے اللہ دیو بندیو، رب کو ڈر جاؤ، رب کو ڈر جاؤ، شرارتاں تو باز آ جاؤ۔ شرارتی بندہ رل جاندا جے، شرارتی بندے دی کوئی عزت نہیں جے معاشرے دے اندر، شرارتاں نہیں کرنیاں۔ اسی شرارت نو جرم ہی نہیں سمجھدے۔ اللہ پاک سانو شرک تو بچا، لگدا ناراض ہو گئے ہو، اللہ شرک تو بچا، اللہ سانو شہوت تو بچا، اللہ پاک سانو شرارت تو بچا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے، اللہ نے 11 قسمیں چوک کے آکھیا ہے، کامیاب بندہ ہو جے، زندگی دا نچوڑ ہے جے، اور سودی کاروبار کرنے والوں اور رب رسول دیا بغاوتاں کرنے والوں اور لوگاں دے حق مار کے تے عہدے لین والے ہو، اپنے آپ نو ایم پی ایم این اے تے منسٹر کہلانے والوں، اصل کامیابی ہے جے قد افلح من زکاہا وقد خواب من دساہا۔ او بندہ کامیاب ہے جن نے اپنے دامن نو تے اپنے نفس دن تو اپنے دل نو پاک تے صاف کر لیا ہے، اور رل گیا جیدہ دل شہوت اندر برائی اندر۔ فرمایا 3 کام کرنے والے بندے کائنات دے پرلے درجے دے شرارتی تے گندے بندے نے، جڑے جگہ جگہ تے چگلیاں کردے نے تے پیاریاں دے درمیان نفرتاں پیدا کردے نے۔ تو انہوں پتہ نبی پاک نے کی فرمایا صلی اللہ علیہ وسلم، آپ نے فرمایا جیڑا بندہ کسے بندے نو او دی بڈی دے خلاف کردہ ہے نا، او دی بیگم دے خلاف کردہ ہے، او بدبخت بندہ میری امت چوں ہی نہیں۔ اے سس محترمہ نو بھی حدیث سننی چاہی دیئے تے ننانا نو بھی حدیث سننی چاہی دیئے۔ ٹھیک ہے بچی کو وعدہ گھاٹا گھر چو گیا ہے، بندے دے کن پرنا، نبی پاک نے فرمایا جڑا بندہ کسے شوہر دے کن پڑھدا ہے بیوی دے خلاف، او میری امت چو ہی نہیں۔ کٹا مٹی پاؤ کوئی نہیں، گل ہو گئی سی۔ تو نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ جیڑی عورت یا جیڑا مرد بیوی دے کن پڑھدا ہے نا مرد دے خلاف، نبی پاک فرماندے نے میری امت چوں نہیں، وہ بدبخت او دے پرلے درجے دا شرارتی ہے، او دا میری امت نہ کی تعلق ہے۔ میرا امتی شرارتہ نہیں کردا، ہر گھر سے سارا کچھ ہو رہا ہے، ہر دوسرے تیسرے گھر دے اندر الا ماشاء اللہ۔ تو جے گل کریے تو ناراض ہو جاندی دنیا۔ اور میرے پیارے بھائیو، اے جے ساڈا دین، نوجوانوں اصل کامیابی آ جے، اللہ پاک سانو توحید نصیب فرما، اللہ پاک سانو پاک دامنی نصیب فرما، پاک بازی نصیب فرما، شرارت نہیں، اللہ سانو محبتاں فروغ دین والا بنا دے، اللہ سانو محبتاں دین والا بنا دے۔ تیسرا نبی پاک نے فرمایا الباغون البراء الانتا، تے فرمایا سب نالوں گندے بندیوں نے کہ جڑے کسے بندے تے ایسی شے مل دیندے نے، ایسا پیڑا کام وہ دے ذمہ پا دیندے نے جڑا کام نے کیتا، بولو کیتا دو، تکے شاہی نے ایک بندے نو پھسائی جانا، یہ کتھوں دی دینداری ہے؟ ایک بندے نے کہا بھئی میں نہیں کیتا، انہیں قسم دے دیتی، تانوں نیاں دیتی، گل ختم، جی انہیں کیتا بھی ہے تو رب دا مجرم ہے، تہاڈا معاملہ صاف ہو گیا۔ لیکن کری جانا انہوں مجرم بنائی جانا، ماڑا وے کے پار پائی جانا، یہ کوئی دینداری نہیں۔ نبی پاک علیہ السلام دے قرآن آیا، اللہ کہندے نے مینوں سورج دی قسم ہے، سورج دی روشنی دی قسم ہے، مینوں چاند دی قسم ہے، مینوں
रात दे दिन दी ते रात दी कसम है, ज़मीन आसमान दी कसम है, दोवां नूं बनाने वाले दी कसम है, नफ्से इंसानी दी कसम है, बनाने वाले दी कसम है। नेकी ते बदी रब ने दोवें तुहाडे च रखी जे। शराबां पीण लग पोगे इधर ही चल पाओगे, ज़िना करन लग पोगे इधर ही चल पाओगे, जुआ खेडन लग पोगे इधर ही तुहाडा नफस चल पैगा, चोरियां डकैतियां करन लग पोगे इधर ही तुहाडा नफस चल पैगा। ये अल्लाह ने दोवें चीज़ां बंदे दे दिल च रख छड्डियां ने। फरमाया कद अफलाह मन ज़क्काहा, ते जे नफ्स नूं पाक कर लोगे तहज्जुदां पढ़न लग पोगे ते उन्नी देर तक तुहानूं सुकून ही नहीं मिलेगा जिन्नी देर तक नमाज़े तहज्जुद नहीं पढ़ोगे। अल्लाह पाक सानू तहज्जुद गुजार बना, अल्लाह पाक सानू 5 वक्त दा नमाजी बना। लो जी मैं तुहानूं इत्थे एक दुआ भी दसना, मैनू याद पैंदा है कि वो जिहड़ा मैं तुहाडे च कार्ड तकसीम कीता ना, अनमोल दुआवां वाला कार्ड, उस कार्ड अंदर ये दुआ मौजूद है। सारे मेरे साथी ना उस कार्ड चो इस दुआ नूं अच्छी तरह याद करो। अज दे जुमे के हवाले दे नाल अल्लाहुम्मा आते नफसी तकवाहा व ज़क्केहा व अंता खैरु मन ज़क्काहा व अंता वलियुहा व मौलाहा। ये सही मुस्लिम अंदर नबी इस्लाम की दसी दुआ आ बिल्कुल मौजूद है। यह जिहड़ा अनमोल दुआवां वाला तुहानूं मैं कार्ड दिता है ना, ये कार्ड नंबर दा सफ़ा नंबर 8 जे ते दुआ नंबर 9 जे। सफ़ा नंबर 8 है ते दुआ नंबर 9। ये चलदियां ना अल्लाहुम्मा इन्नी औज़ु बिका मिनल अज्ज़े वल कसाले वल बुखले वल हरमे व अज़ाबिल कब्र। अगे जिहड़ा टुकड़ा है ना ये बहुत ज़्यादा पढ़िया करो। अल्लाहुम्मा आते नफसी तकवाहा, अल्लाह मेरे नफ्स नूं ओहदा तकवा अता कर दे। ये नबी अलैहिस्सलाम पढ़ते सन, सहाबा पढ़ते सन। व ज़क्केहा ते अल्लाह इनू पाक कर दे। व अंता खैर मन ज़क्काहा, अल्लाह मेरे नफ्स नूं तेरे तो इलावा कोई पाक नहीं कर सकता। अगली गल सुनियो, व अंता वलियुहा व मौलाहा, अल्लाह तू मेरे नफस दा वली भी है ते मेरे नफस ते अमर भी तेरा चल रहा है। ए सफ़ा नंबर 8 जे ते दुआ नंबर 9 जे। सारे साथी याद करो। लो जी मैं ना तुहाडे सामने आ 30 सपारा 91 नंबर सूरत अश-शम्स दियां पहलियां 10 आयतां दा इख्तसार नाल तर्जमा कीता है, तफसीर कीती है। अल्लाह ने किनियां कसमां चुकियां ने? भुल गए हो? फिर बोलो। ते शुरू तो शुरू कर दिया। किनियां? 11 कसमां चुक के आखिया कामयाब बंदा होवे जिहदा अंदर पाक है। अल्लाह साडा अंदर पाक कर दे। ते जे शरारतां च डुबिया, जे शिरक च डुबिया, जे कुड़ियां नजायज़ तलकातां च डुबिया, लाख ला के समझदा पता नहीं मैं किड्डा कामयाब हो गया, छुप के समझदा दुनिया तो पता नहीं किड्डा कामयाब हो गया। एक अल्लाह दे वली ने लिखा सब नालों ज्यादा अल्लाह पाक की बेइज्जती उस बंदे ने की है, अल्लाह की शान उस बंदे ने गिराई है कि जिन्हें माँ सामने तो गुनाह नहीं किया, बाप सामने तो गुनाह नहीं किया, कारी सामने तो गुनाह नहीं किया, दोस्त सामने गुनाह नहीं किया, तो जो बंद कमरे टुर गया रब वेखण दिया, सब कुछ करन दिया। यदा मतलब उस्ताद का हया वे रब का हया, चुप कर गए। यदा मतलब है कारी का हया है रब का हया। वला तजअलिल्लाह अहवन नाज़रीन अलैक, वेखण वालियां चो अल्लाह पाक दा भार सारे नालों घट ना समझिया कर। जे तू रब दा भार समझे तो कदी यह हरकतां ना करें। दीन ते चलना ऐब बन गया, बदमाशी अयाशी करना जो ठीक है करी जाओ। अल्लाह पाक साडे मुआशरे नूं हदायत नसीब फरमा। अल्लाह जो कोई सुनिया सुनाया तेरी तौफीक नाल ही सुनिया सुनाया, अल्लाह इत्ते अमल करन दी तौफीक अता फरमा। सुभान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। कबूलियत का वक्त है, खबे सज्जे ना वेख्या करो, कोई दुआ शुआ कर लिया करो, कबूलियत का वक्त हुंदा है ना। एक बच्ची जो जल गई है उसके ऊपर गरम गरम दूध पड़ गया है, उस बच्ची के लिए दुआ करें। अल्लाह पाक अपनी रहमत ना साड़ी उस बेटी नूं शिफा अता फरमा। होर भी अल्लाह पाक जेड़े बीमार ने शिफा अता फरमा। जो आदमी खुदकशी कर लेता है जन्नत में जाएगा जहन्नम में हमेशा हमेश के लिए जहन्नम में। बिल आखिर अल्लाह उन्होंने कढ़ देन ते अल्लाह की रहमत का मामला है, वरना जिन्हें आ हरकत की है ना वह मामला बड़ा खतरनाक है। जाना जहन्नम जी है, बहुत खतरनाक मामला है। अल्लाह पाक सानू इस लानत और इस सोच तो भी अल्लाह बचा के रखे।
قاری صاحب جی میرے بھائی سفیان کے لیے دعا کرنا، اللہ انہیں زندگی صحت تندرستی دے، ان کا ایکسیڈنٹ ہوا ہے، دعا کرو اللہ شفا عطا فرمائے۔ مجھے خواب میں میری ساس نے کہا ہے کہ مجھے ایک سوٹ لا کر دیں اور میں پریشان ہوں، کیا کروں؟ کسی کو سوٹ دے دوں یا پھر کیا کروں؟ بظاہر یہ محسوس ہوتا ہے کہ ساس محترمہ فوت ہو گئی نے کہ انہوں نے سوٹ منگیا ہے۔ اصل چ نا خواب دا طریقہ پتہ کی ہوندا ہے؟ گل سنو میری، خواب دی صحیح تعبیر لینی ہوئے تو کم از کم 3 چیزاں دسی دیاں نے۔ جہاں بندہ 3 چیزاں پوچھن تو بغیر تمہیں تعبیر دسے سمجھو کہ ہمیں پڑھی پڑھائی گل سنا چھڑی۔ ایک تو دسی دا ہے خواب کدوں آیا ہے، دوجا یہ دسی دا ہے کہ عمر کنی ہے، کی خواب کدوں آیا تو عمر کنی ہے، تیجی شاید کم کی کرتے ہو۔ لیکن چلو اے بظاہر میں تمہیں جو دس دینا وہ یہی ہے کہ سوٹ جڑا بندہ سوٹ دین دی بجائے کوشش کرے بندہ کہ اپنے عمال تھوڑے جے بہتر کرے۔ مردہ اگر کوئی شے منگے نا خواب چاہ کے، ایک موٹا جہا اصول آ وہ یہ تعبیر ہوندی ہے کہ لگتا ہے پچھلے لواحقین چ کوئی خرابی آ گئی ہے۔ اگر کوئی چیز دے کے جاوے تو پھر علماء نے لکھا ہے اس گل دی دلیل ہے کہ ماشاءاللہ پیچھے نیکیاں دا معاملہ ٹھیک چلتا ہے پیا۔ باقی یہ بھائی میرے نال رابطہ کرے، یہ واسطے 1-2 دن چاہیے ہوندے نے، بڑی تسلی والا کام ہوندا ہے، کیونکہ خواب کوئی ویندا ہے تعبیر کسی نے دسنی ہوندی ہے، سب تو اوکھا علم ہے، ایڈا آسان علم نہیں۔ اتنے ایک اور مسئلہ سی، جو مکان یا گھر کا ایڈوانس دیتے ہیں کوئی بھی رقم ہو، اس کی زکوٰۃ ان کو مالک دیتا ہے یا پھر دینے والا؟ مالک ادا کرے گا، مالک ادا کرے گا۔ اگر میں کسی نے قرضہ بھی دیتا ہے ₹1,00,000 سال ہو گیا وہ تے سال گزر گیا، مالک میں ہاں وہ تے اگے مقروض آ، تو زکوٰۃ انہیں دینی ہے جہاں مال دا اصل مالک ہے۔ انشاءاللہ اگلے جمعے میں تمہیں بھی ایک خاص تحفہ ماشاءاللہ دے رہا، وہ کارڈ میں اس ہفتے بھی تیار کرا رہا، یہ 3-4 دن ہور لگ جانے نے، بڑی انمول چیز انشاءاللہ وہ کارڈ بھی تہاڈی خدمت میں پیش کراں گا، بڑی پیاری چیز بنائی ہے۔ جمعہ بھی انشاءاللہ اتنے اسی پڑھاواں گے۔ دعا یہ کرو اللہ پاک سانو سارے معاف کر دے، اللہ ساڈے تے رحم کر دے۔ ایک گل میرے کو ویسے مسئلہ سن بھی لو، کئی بندیاں دا ذہن پتہ نہیں کی بنیا ہے کہ جمعے تو بعد دعا نہ ہوئے تو سمجھتے ہیں پتہ نہیں جمعہ ہی نہیں ہویا، نماز تو بعد دعا نہ ہوئے تو سمجھتے ہیں پتہ نہیں نماز ہی نہیں ہوئی۔ اوے اللہ اکبر تو لے کے السلام علیکم ورحمۃ اللہ تک ساری نماز دعا ہی دعا ہے۔ یہ تمہیں کہڑے مولوی نے کہہ دیتا کہ بعد چو ہاتھ چوک کے دعا نہ کرو تو نماز ہی نہیں ہوندی، تے یہ دعا دے منکر نے۔ ایک مینوں مولوی آندا جی تسی دعا دے منکر ہو، میں کہا کیوں؟ آندا جی نماز تو بعد دعا نہیں منگدے، میں کہا دعا دے تسی بھی منکر ہو۔ آندا جی کیوں؟ میں کہا تسی تکبیر تو پہلے نہیں دعا منگدے ہاتھ چوک کے۔ آندا جی تکبیر تو پہلے تو ثابت نہیں، تو میں کہا نماز تو بعد بھی ثابت نہیں۔ یہ معمول بنانا ٹھیک نہیں، معمول نہ بناؤ۔ میں کیوں کرنا؟ مینوں بعد چ کوئی کان چ آ کے کہہ دینا میں کر دینا، یا مینوں کوئی ضرورت ہوندی میں کر دینا، لیکن بعد والی دعا مسئلہ سمجھو یہ جمعے دا حصہ نہیں کہ تو بے جمعہ کمپلیٹ نہیں ہویا، میں دوسرے خطبہ ہی دعا کر دیتی ہے۔ اللہ بیماراں نو شفا عطا فرما، اللہ جڑے فوت ہو گئے نے جنت والا مقام عطا فرما، تے ربا سانو کسی دا محتاج نہ کری، شرک دیاں چھٹیاں تو بچا، شہوت تو بچا، شرارت تو بچا۔ اللہ موحد پاک باز تے محبتاں بنڈن اللہ با اخلاق بنن دی توفیق عطا فرما۔ الحمدللہ۔